أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة تو والسلام سلام عليك علیکہ يا یا سيدي سیدنا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي علم اور تعلیم دے متعلق کل دے درس دی اندر چند قرآن پاک دیاں آیات مقدسات تواڈے سامنے پیش کیتیاں سن۔ اج دے درس دے اندر احادیث مبارکہ اکالی صاحب اسلام نے ارشاد فرمایا، بخاری اور مسلم شریف دے اندر حدیث مبارکہ موجود ہے، فرمایا جس شخص دے نال اللہ تعالی بھلائی دا ارادہ کردا ہے، جس بندے دے نال اللہ تبارک و تعالی بھلائی دا ارادہ کر دینا انہوں دین دا فقیہ بناتا ہے، انہوں دین دا فقیہ بنانا ہے۔ فقیہ انہوں نے فقہ جاننے والے، مسائل جاننے والے، اسی اپنی زبان آکھاں گا دین دا مفتی بنا دیتا ہے، دین دا عالم بنا دیتا ہے۔ جس دے نال اللہ تبارک و تعالی بھلائی دا ارادہ کردا ہے تے انہوں دین دا فقیہ بناتا ہے۔ حضور فرمایا میں تقسیم کرنا اور اللہ دیندا ہے، فرمایا میں تقسیم کرنا اور اللہ دیندا ہے اور میں تقسیم کردا ہوں۔ اکالی صاحب اسلام نے ارشاد فرمایا سونے چاندی دی طرح نا انساناں دیاں وی کاناں نے، جس طرح سونے چاندی دیاں کاناں ہوندیاں نے نا، فرمایا بندیاں دیاں وی کاناں نے۔ جڑے لوگ جہلیت دے اندر اچھے سن اسلام دے اندر بھی اچھے نے، جڑے زمانہ جہلیت دے اندر اچھے سن پھر دین اسلام قبول کر لیا، مومن ہو گئے، مسلمان ہو گئے، فرمایا وہ اسلام دے اندر اچھے نے، اس وقت جدوں او عالم بن جان علم دین حاصل کر لو، اس وقت جدوں وہ عالم بن جان، صاحب علم بن جان، علم پڑھن والے بن جان، علم پڑھان والے بن جان، پھر اس وقت وہ اسلام دے اندر بھی چنگے نے۔ مسلم شریف دی روایت اندر آندا ہے کہ حضور نے ارشاد فرمایا انسان جدوں فوت ہو جاندا ہے اس دا عمل منقطع ہو جاندا ہے، یعنی جڑی حساب کتاب یعنی ثواب گناہ والی گتھلی ہوندی ہے نا وہ تھیلا ہوندا ہے، وہ بند ہو جاندا ہے، کتاباں رجسٹر جڑے نے نا وہ بند ہو جاندے۔ پر میں مگر تین چیزاں انج دیاں نے بندہ دنیا تو چلا بھی جاوے نا پھر بھی اس دے نام اعمال دے اندر کچھ نہ کچھ درج ہوندا رہتا ہے، یعنی انہوں ثواب ملدا جاندا ہے۔ پہلا فرمایا صدقہ جاری ہے، مسجد وچ پیسے دیتے نے، مدرسے وچ پیسے دیتے نے، جنازے گاہ وچ پیسے دیتے نے، کسی مسافر دی مدد کر دیتی ہے، کسی یعنی کوئی ایسی جگہ سی جتے پانی دی ضرورت پیندی سی تے نلکا نہیں سی، نلکا لوا دیتا ہے۔ ایسے کم فرمایا جدوں انسان چلا جاندے نا پہلا صدقہ جاریہ اس دے قبر دے اندر بھی کم آتا ہے۔ دوسرا فرمایا علم جس دے کولوں نفع حاصل کیتا جاتا ہے، عالم دین سی بچیاں نوں پڑھاندا رہیا، قرآن پڑھاندا رہ گیا، حدیث مبارکہ پڑھاندا رہ گیا، شرعی مسائل سکھاندا رہ گیا، بندہ چلا گیا دنیا تو اس دا شاگرد اگے جدوں پڑھائے گا نا وہ اگرچہ دنیا وچ چلا جائے گا، دنیا چھڈ دے گا، لیکن انہوں قبر دے اندر اس دا ثواب ملتا رہے گا کہ انہیں مینوں پڑھایا سی، جدوں میں فرض کیتا ایک بندے نے قرآن پاک پڑھایا ہے وہ دنیا تو چلا گیا ہے، لیکن وہ بچہ جدوں قرآن پاک دی تلاوت کرے گا انہوں بھی ثواب ملے گا، جڑا پڑھا کے گیا ہے انہوں بھی اللہ تبارک و تعالیٰ اس طرح دا ثواب عطا فرمائے گا۔ اور تیسرا فرمایا اولاد صالحہ، نیک اولاد جدوں اپنے باپ واسطے ماں واسطے دعا کر دیے تے اللہ تبارک و تعالیٰ اس دے صدقے بھی انہاں دے اوتے انہاں دے والدین دے اوتے کرم فرماندے۔ مسلم شریف دی روایت دے اندر حضور فرمایا جو شخص کسی رستے دے اوتے علم دی طلب واسطے چلے اللہ تعالیٰ اس واسطے جنت دا راستہ آسان کر دے گا۔ علم حاصل کرن واسطے کوئی لمبا سفر اختیار کیتا ہے، علم تو مراد دینی علم۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں فرمایا جدوں جس شخص نے علم دا رستہ چنیا، علم دا رستہ اختیار کیتا، طلب علم دے اندر نکلیا، اللہ تعالیٰ اس واسطے جنت دا رستہ آسان کر دے گا۔ اور جدوں کوئی قوم خانہ خدا دے اندر جمع ہو کے اللہ دی کتاب دی تلاوت کرے، اللہ دے گھر مسجد دے اندر اکٹھے ہو کے اللہ تبارک و تعالیٰ دی کتاب یعنی قرآن پاک دی تلاوت کرے، انہوں پڑھے پڑھائے، فرمایا تے انہاں دے اوتے سکینہ اتردا ہے اور رحمت انہاں نوں ڈھک لیندی ہے، ملائکہ گھیر لیندے نے اور اللہ تعالیٰ انہاں دا ذکر انہاں لوگاں دے اندر کردا ہے جو اس تے مقرب نے، جڑے اللہ تبارک و تعالیٰ دے قریب نے۔ اور فرمایا جس دے عمل نے سستی کیتی تے اس دا نسب انہوں تیز رفتار نہیں کرے گا۔ گل بڑی ڈاٹی کیتی آقا علیہ السلام، فرمایا
جنہیں عمل دے اندر سستی کی نہ عالم بنیا نہ دیندار بنیا، فرمایا انہاں نسب جڑا ہے نا، خاندان برادری دا جڑا روب ہے نا، انہوں تیز رفتار نہیں کرے گا جدو تک وہ دین نہیں سیکھے گا، شریعت نہیں سیکھے گا۔ اسی اگے اسی خاندانی چودھری ہیں، ساڈا باپ دادا جگیردار سی، وزیر سی، مشیر سی، فلاں سی فلاں، فرمایا اے خاندان نہیں ہے، دس تو کے پڑھیا دین دی کی سمجھ بوجھ کیتی ہے؟ اگر دین دی سمجھ بوجھ رکھے گا تے پھر ہی اے تینوں تیز رفتاری ملے گی، یعنی تو جنت کی طرف جائے گا، اگر نہیں تے تیرا جڑا نسب ہے نا اے تینوں اگے لے کے نہیں جان والا۔ مسجد دمشق دے اندر ایک شخص حضرت ابو دردار رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا، آکھن لگا کہ میں مدینہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو آیا، آپ دے کول اس واسطے آیا مینوں خبر ملی ہے کہ تسی حضور کولوں کوئی حدیث مبارکہ سنی ہے او لوگاں نوں سناندے ہو۔ میں مدینہ تو چلا، دمشق دے اندر آیا، میرا کوئی اور مقصد نہیں ہے، میں صرف اور صرف اس واسطے آیا کہ تسی آقا علیہ الصلوۃ والسلام کو حدیث مبارکہ سنیے، کوئی گل بات سنیے جڑی حضور کو سنیے نا، میں او تواڈے کول سنن واسطے حاضر ہوں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت ابو دردار رضی اللہ تعالی عنہ نے فرمایا مینوں خبر ملی ہے، فرمایا کسی اور کام واسطے نہیں آیا۔ حضرت ابو دردار رضی اللہ عنہ نے فرمایا کہ میں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم عنہ ارشاد فرماندے ہوئے سنیا ہے، جڑا بندہ علم دی طلب دے اندر کسی رستے دے اوتے چلے، اللہ تعالی اس نو جنت دے رستے تے لے جائے۔ جدو وہ آئے غلام آئے آ کے دسیا مینوں پتہ چلے بھی تسی حضور کولوں حدیث مبارکہ بیان کردے ہو، تے انہوں نے دسیا کہ میں بھی آقا علیہ الصلوۃ والسلام نو ایک گل فرماندے ہو یا سنیا، حضور نے ارشاد فرمایا جڑا بندہ علم دی طلب واسطے کسی رستے دے اوتے چلے تے اللہ تعالی اس نو جنت دے رستے دے اوتے لے جاندا، انہوں جنت دے رستے تو چلاندا۔ اس واسطے علماء کرام دا اس چیز دے اندر اتفاق ہے کہ اگر کوئی بچہ علم دین حاصل کردیاں اس دنیا فانی تو چلا گیا، یا علم دین حاصل کرن جا رہا سی، اللہ نہ کرے ایسا معاملہ روڈ دے تے ایکسیڈنٹ ہویا یا اونج بھی جاندے جاندے موت واقع ہوگی، فرمایا او جنتی، اس کے اندر کسی قسم کا کوئی اختلاف نہیں۔ یہ آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک ہے کہ جدو او علم دی راہ چلے او جنت دے رستے دے اوتے، جدو حضور نے ارشاد فرما دی جنت دے رستے دے، کون ہے جڑا اونوں جہنمی ثابت کرے یا دوزخی ثابت کرے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اس نو جنت دے رستے تو لے جاندا ہے۔ فرمایا طالب علم دی خوشنودی واسطے فرشتے اپنے بازو بچھا دیندے نے، اور عالم واسطے جڑا استاد انہوں پڑھان والا ہے، فرمایا اس واسطے آسمان والے، زمین دے اوتے بسن والے، پانی دے اندر مچھلیاں، یہ سب استغفار کرتے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو، ویسے عام روٹین دے اندر ویندے رہندے ہو کہ جتنی علماء دی مخالفت کیتی جاندی ہے نا، خاص کر پنڈ دی الحمدللہ ساڈے پنڈ دے کرام ہے اللہ تبارک و تعالی دا، عام روٹین دی گل کر رہے ہیں کہ خاص کر جس طرح پنڈ دے مولوی دی لوگ مخالفت کردے نے نا، اینی شاید کوئی کسی دی کردا ہو، اینی شاید کوئی کسی دی کردا ہوے، لیکن بگاڑ کچھ نہیں سکدے، اس دا مساق اے حدیث مبارک۔ حضور نے ارشاد فرمایا کہ ایک عالم واسطے زمین دے اوتے جنیاں چیزاں نے ہو، پانی دے اندر جڑیاں مچھلیاں نے ہو، اور فرمایا اس دے ماں سوا جنیاں بھی چیزاں نے او عالم دین واسطے دعاواں کردیاں، عالم دین واسطے استغفار کردیاں نے۔ فرمایا عالم دی فضیلت عابد دے اوتے اسی طرح ہے جس طرح 14ویں رات دے چند نو تمام ستاریاں دے اوتے۔ ایک بندہ ہے ہر وقت نوافل پڑھتا رہتا ہے، عبادت کے اندر مشغول رہتا ہے، ایک صرف عالم ہے، نماز پوری پوری پڑھتا ہے، بعد وچ بچے نوں قرآن پڑھاتا ہے، فقہ سکھاندا ہے، مسائل شرعی سکھاندا ہے۔ فرمایا اس عالم دے اندر تے جڑا ہر ٹائم عبادت دے اندر مصروف رہندا ہے، اس دی مثال حضور فرمایا جڑا عالم ہے او چن ہے، جڑا عالم ہے او چن ہے، جڑا عابد ہے او ستارہ ہے، جڑا عالم ہے او چن ہے، او چن دی مثل ہے، 14ویں رات دا چن چھوٹا چن نہیں ہے جڑا فل آب و تاب نال چمکدا ہوندا ہے۔ تے فرمایا اور جڑے دوسرے نے عابد نے انہاں دی فضیلت جڑی ہے نا او ستاریاں دی طرح ہے۔ فرمایا جس نے علم نو لیا انہیں پورا حصہ لے لیا۔ فرمایا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے کہ بے شک علماء وارث نے انبیاء دے، انبیاء اشرفی روپیہ پیسہ اے نہیں چھڈ کے گئے بلکہ انہوں نے علم دا وارث کیتا ہے۔ انبیاء نے جدایت دا وارث کسے نو نہیں بنایا بلکہ علم دا وارث بنایا ہے، اور جس نے علم نو حاصل کر لیا تے انہیں اس وراثت دا پورا
حصہ حاصل کر لیا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام علم دین انسان نو سیکھنا چاہیے ہے دین دے، خاص کر اگر زیادہ نہیں ہے تے کم از کم اللہ تبارک و تعالیٰ دی بے عیب تے لا ریب کتاب قرآن پاک نو تے کم از کم پڑھنا چاہیے ہے ترجمے دے نال۔ انج اسی عربی پڑھ لینے ہیں لیکن سانو پتہ ہوئے کہ اللہ تبارک و تعالیٰ نے کنہ چیزاں تو منع کیتا ہے اور کنہ چیزاں دے اتے اللہ تبارک و تعالیٰ نے کرن دا حکم دیتا ہے۔ اگر اسی انہاں سمجھ جائیے تو حضور دے غلاموں ساڈیاں زندگیاں سمجھ جان۔ دعائے خالق کائنات مالک ارض و سماوات عمل دی توفیق عطا فرمائے۔ وما آمین۔ علینا الا البلاغ۔